اس بات کے اندر کوئی شک نہیں کہ جو لوگ حضور دی بیعت کرتے ہیں یقیناً وہ اللہ تعالیٰ دی بیعت کرتے ہیں۔ ید اللہ فوق ایدیہم، اور انہاں دے ہتھاں تے ہاتھ اللہ پاک دا ہے۔ اور جو وعدہ خلافی کرتے ہیں وہ اپنے نفس نال اپنے آپ نال وعدہ خلافی کرتے ہیں، اور جو اپنا وعدہ پورا کر دیندے نے اللہ تعالیٰ کولوں وہ دوہرا اجر پا لیندے نے۔ یہ دنیا دی زندگی ہے، صحابہ اکرام دا وقت گزر گیا، نبیاں دا وقت گزر گیا، اللہ تعالیٰ نے انہاں دی زندگی ساڈے واسطے نمونہ بنایا ہے۔ صحابہ اکرام دی زندگی ساڈے واسطے نمونہ بنایا ہے، اور اللہ تعالیٰ نے یہ آیتاں قرآن مجید کے اندر اتاریاں نے۔ نبی علیہ الصلوۃ والسلام جدو صلح حدیبیہ واسطے گئے نا تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے بھیجا تو کافراں نے روک لیا۔ نبی علیہ الصلوۃ والسلام تک خبر پہنچی تو صحابہ اکرام نے بیعت کی تھی حضور دے ہاتھ، اور نبی علیہ الصلوۃ والسلام نے اپنا ہاتھ کیتا۔ جدو سارے نے ہاتھ رکھ لے اتنے نبی علیہ السلام نے اپنا ہاتھ رکھیا دوسرا، فرمایا اے عثمان دا ہاتھ ہے۔ رب العالمین نے وہ بات قرآن مجید کے اندر بیان فرمائی ہے کہ انہاں دے اتنے ہاتھ اللہ پاک دا ہے۔ جیڑا بھی بندہ کامیاب ہے اور اللہ تعالیٰ نے انہوں اپنی عبادت دی توفیق دیتی ہے، کلمہ پڑھن دی توفیق دیتی ہے، اور وہ دے کولوں نیکی دے کام لے رہا ہے، وہ اپنی رحمت نال لے رہا ہے۔ بندہ آپ کچھ نہیں کر سکتا، نہیں تے بڑے بڑے لوگ گزر گئے نے، انہوں نے اللہ پاک نے بڑی دولت دیتی سی لیکن انہوں کولوں نیکی دا کام نہیں لیا۔ ید اللہ فوق ایدیہم، اللہ پاک فرماندے نے وہ جڑے میرے واسطے آئے سن نا انہاں دے اتے ہاتھ میرا سی۔ وہ جڑے میرے واسطے آئے سن انہاں دے اتے ہاتھ میرا سی، اور انہاں نو کوئی ناکام نہیں کر سکیا۔ جدوں بھی تنگی آئی ہے تھوڑی جی میں ہی دیتی اور میں دسیا ہے۔ میرے بھائیو، ہر کامیابی تے اللہ تعالیٰ دی رحمت، او دی برکت اور او دی مہربانی، نہیں تو دنیا دے حالات اسی جاننے آ۔ مکے دے حالات بڑے سخت سن ادو، مسلمان لوگ چھپ کے نماز پڑھتے سن، اور کوئی بیت اللہ دے قریب قرآن نہیں سی پڑھ سکتا۔ لوگ کے غار دے اندر جا کے نماز پڑھنی، اینا سخت دور وہ گزریا ہے۔ صحابہ اکرام دا دل کردا سی کہ اسی ایتھے کھڑو کے نماز پڑھیے، لوگاں دے سامنے پڑھیے، لیکن میرے بھائیو اللہ تعالیٰ دی مرضی جو وہ چاہے وہ کر دیندا ہے۔ بندے بڑا کچھ کر دینے، بندے بڑا کچھ سوچ دینے۔ اسی عام روز پڑھنے ہیں پاکستان دے بارے دے اندر دنیا کی سوچ دی ہے، جدوں دا ملک بنیا ہے بندے کی سوچ دینے، فوج دے خلاف بندے کی کر دینے۔ بس جدوں اللہ دی مدد آؤندی رہے گی
اللہ دا جنی دیر تک ہاتھ رہے گا اونی دیر تک نہ یہ پاکستان نو کوئی ختم کر سکتا ہے، نہ فوج نو کر سکتا ہے، اور نہ ہی یہ اداریاں نو کوئی ختم کر سکتا ہے، کیونکہ یہ ملک پاکستان لا الہ الا اللہ دی بنیاد تے بنیا ہے۔ دنیا لکھاں زور لاوے، پورے ملک پوری دنیا زور لا لوے، لیکن میرے بھائیو نہ ہی اس ملک نو ختم کیتا جا سکتا ہے، کیونکہ وہ ریاست مدینہ کلمے دی بنیاد تے بنی سی، انہوں کوئی ختم نہیں کر سکیا اور نہ ہی کر سکے گا۔ اللہ پاک فرماندے نے الا ان نصر اللہ قریب، جنہاں نو میرے تے یقین ہے میری مدد انہاں دے قریب ہے۔ وقت گزریا ہے صحابہ اکرام دا، حضرت عثمان نے کلمہ پڑھیا، بڑا اوکھا وقت سی، تنگ کیتا جانا، صف دے اندر لپیٹ کے دوئے پاسوں دعاں دینا کہ کلمہ چھاڑ دے وے، دوئے پاسوں دعاں دینا کہ کلمہ چھاڑ دے وے۔ آج بھی تسی ہندوستان دے اندر جا کے دیکھو، جے جمعہ دی نماز مسلمان پڑھتے نے انہاں تے حملہ، جے عید دی نماز مسلمان پڑھتے نے انہاں تے حملہ، جے اذان آکھن والا اذان دیندا ہے تے انہاں تے حملہ۔ ایک ایک اذان کئی بندیاں دیتی ہے، ایک نو ماریا گیا، پھر دوسرے نے دیتی، پھر دوسرے نو شہید کر دیتا گیا، پھر دوسرے نے اذان دیتی۔ اور میرے بھائیو اے اللہ تعالیٰ دی نعمت ہے، اسی اس ملک دے اندر اذان بھی دینے ہاں، نماز بھی پڑھنے ہاں، قرآن بھی لوگاں نو بھی سناونے ہاں، آپ بھی سننے ہاں، اے اللہ دی رحمت ہے۔ اونا جگہ تے جا کے ویکھیے۔ تو میرے بھائیو میں بات حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی اس مختصر کے وقت دے اندر تو آڑے سامنے رکھنا چاہنا، کلمہ پڑھے آئے حضرت عثمان نے بڑیاں تنگیاں نے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے، میرے محبوب نے اعلان کیتا ہے، آقا علیہ السلام نے اعلان کیتا ہے، حضرت صدیق اکبر نے دعوت حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دعوت کلمے دی دیتی ہے۔ حضرت عثمان دی عادت سی جدوں کافر سن اودوں بھی نہ کدے شراب پیتی سی، نہ ہی کدے برائی دی پاسے گئے سن، نہ ہی کدے زنا، نہ ہی کدے شراب ہے، ایو جے شریف انسان سن۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گئے۔ حضرت عثمان دا میرے محبوب پیغمبر بڑا حیا کردے سن، بڑی عزت کرتے سن، بڑا حیا کرتے سن۔ ایک باری حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اسی ایک گھر دے اندر سی، ایک باغ دے اندر بیٹھے سی، میں دروازے تے کھڑا سی۔ حضرت ابو موسیٰ فرماندے نے میں دروازے تے کھڑا سی، اسی ایک باغ دے اندر سا۔ حضور نے فرمایا ہن جیڑا بندہ آوے اونوں جنت دی بشارت دیویں ہون، جیڑا بندہ آوے اونوں جنت دی بشارت دیویں ہے۔ حضرت فرماندے نے ابو موسیٰ شری دروازہ کھڑکیا، سامنے میں حضرت صدیق نو ویکھیا، اللہ اکبر اللہ، میں کیا میرے محبوب پیغمبر نے تو انو جنت دی بشارت دیتی ہوئی ہے، جیندیاں نو ہے، جیندیاں بندیاں نو رب نے جنت دی بشارت دے چھڑی ہے، جنت دی خوشخبری دے چھڑی ہے۔ حضرت فرماندے نے دوبارہ دروازہ پھر کھڑ گیا، میرے محبوب پیغمبر فرماندے نے ہن جیڑا بندہ آوے اونوں بھی جنت دی بشارت دیویں ہے۔ میں دروازہ کھولیا، میں حضرت عمر نو دروازے تے پایا، میرے نبی علیہ السلام نے فرمایا حضرت عمر نو جنت دی بشارت دیویں ہے۔ اللہ اکبر اللہ، حضور فرماندے
فرماندے نے ہن جیڑا بندہ دروازے تے آوے اونوں جنت دی بشارت دیوی کچھ تنگیاں نال کچھ دکھاں نال اونوں جنت دی بشارت دیوی جنت ضرور ملنی ہے پر کچھ دکھ بھی دنیا تے آنے نے صحابی آندا دروازہ کھڑکیا میں بوئے تے حضرت عثمان نو پایا میں انہوں خوشخبری دیتی کہ حضور نے جا کے آئے حضور حضرت عثمان دا بڑا حیا کردے سن میرے محبوب پیغمبر رشتہ دار بھی سی میرے نبی دا حیا بھی میرے نبی بڑا کردے سن حضرت عثمان نو دولت وراثت دے اندر ملی ہوئی سی کاروباری بڑے سن اللہ اکبر اللہ حضور ایک دن ایک باغ دے اندر بیٹھے سن نالے باغاں چ بنے ہوندے نے پانی دے نالے میرے نبی نے آ کپڑا لتاں تو تاں کیتا ہویا سی پانی سی نالے دے اندر چلدا پیا اپنیاں لتاں وچ لمکائیاں ہویاں سن میرے محبوب پیغمبر نے اینی دیر نو صحابی دروازے تے کھڑا سی حضور نو آواز دیتی ہے آواز آئی ہے دروازے کھڑکن دی آواز آئی ہے یا بوئے تے بندہ آیا ہے تے ہم صحابی آندہ ہے میں نبی کو پوچھ کے آمائیں کہ اس بندے نو اندر آن دی اجازت ہے کہ نہیں ہے اللہ اکبر میرے نبی نو دسیا گیا حضرت ابو بکر صدیق دروازے تے آئے نے میرے نبی نے اومے ہی پیر لمکائی رکھے نے اومے ہی لتاں تو کپڑا اتائے حضور اومے ہی بیٹھے رہے نے اینی دیر نو حضرت عمر آ جاندے نے میرے نبی نو دسیا گیا حضور عمر آئے نے تے میرے نبی فرماندے نے آن دیو حضور اومے ہی بیٹھے رہنے اومے ہی بیٹھے رہنے میرے نبی اٹھے نہیں نے حضرات تیسری بار آواز آئی ہے حضور عثمان آئے نے عثمان آئے نے میرے محبوب پیغمبر حضور عثمان آئے نے آقا علیہ السلام نے اپنے پیر جائے نے میرے نبی نے اپنا کپڑا اپنیاں لتاں دے اتاں کر کے کنج کے میرے نبی بہ جاندے نے صحابی سوال کرتا ہے حضور اگے بھی بندے آئے نے تسی اوویں ہی بیٹھے رہے ہو تے ہن عثمان آئے نے ہن تسی ہو سدھے ہو کے بہ گئے ہو حضور فرماندے نے او بیلیا گل اے وے ایک تے میرا جوائی ایک تے میرا جوائی تے دوسرا میں ادا حیا کرنا وائے ادا خدا بھی حیا کرتا ہے ایک میری عزت دی جگہ تے وے تے ایک رب بھی ادا حیا کرتا ہے رب بھی دی عزت کرتا ہے فرشتے بھی ادا حیا کرتے ہیں اللہ اکبر اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب پیغمبر دا صحابی ہے تے رشتہ دار بھی ہے میرے نبی علیہ السلام دی ایک بیٹی سیدہ رقیہ عثمان دے گھر ہے میرے محبوب پیغمبر نے رقیہ فوت ہو جاندی ہے تے حضرت عثمان روئی جا رہے نے میرے محبوب پیغمبر فرماندے نے عثمان میں تیرے نکاح دے اندر اپنی اگلی بیٹی ام کلثوم نو دے دیاں گا میرے نبی نے اپنی دوسری بیٹی دا نکاح حضرت عثمان دے نال کر دیتا ہے جدی وجہ تو حضرت عثمان نو ذوالنورین آکھیا جاندا ہے دو نور والا ذوالنورین آکھیا جاندا ہے ذوالنورین میرے نبی دا صحابی ہے اللہ اکبر اللہ ہوئی صحابی میرے محبوب پیغمبر دا گل گل تے میرے نبی دے نال حاضر ہو جانا ہے جویں میرے محبوب پیغمبر نے آکھنا اوویں ہی کر دینا ہے اللہ اکبر اللہ جدو حضرت ام کلثوم فوت ہو جاندی ہے حضرت عثمان رو رہے نے
रो रहे ने। मेरे नबी फरमाते ने उस्मान अगर मेरे कोल होर भी बेटियां होंदियां ते मैं तेरे निकाह दे अंदर दे दिंदा है। अल्लाह अकबर। अल्लाह इन्नी इज्जत करने वाला है, इन्ना हया करने वाला मेरे महबूब पैगंबर दा है। हजरात मेरे नबी ने गल करनी है, उस्मान ने वो गल पूरी कर देनी है। हजूर बैठिया बैठिया एक दिन गल की मेरे महबूब पैगंबर ने। आका फरमाते ने मस्जिद नबवी छोटी हो गई है, बंदे ज्यादा हो गए ने। मस्जिद नबवी छोटी हो गई है, बंदे ज्यादा हो गए ने। आ नाल दा मकान कौन बंदा खरीद के मस्जिद नबवी दे अंदर मस्जिद नबवी नू बड़िया कर देवे। हुण ते मस्जिद नबवी है ही बहुत बड़ी। मेरे महबूब पैगंबर फरमाते ने कौन है जेड़ा ये जगह खरीद के मस्जिद दे अंदर दाखिल कर देवे। मैं मुहम्मद उस बंदे नू जन्नत दी बशारत देंगा जेड़ा बंदा ये कम कर देवे। हजरत उस्मान उठे ने, उस बंदे को मकान खरीदया है ते हजूर नू आके दे छड़िया है। अल्लाहु अकबर। अल्लाह वक़्त लंघदा गया, वेला लंघदा गया। हजूर मदीने दे अंदर गए ने हिजरत करके, क्योंकि मुसलमान थोड़े सन ते यहूदी ते मुनाफिकीन ज्यादा सन। एक खूआ यहूदी दा सी है जेड़ा पानी मुल वेचिया करदा सी, बंदियां नू पानी मुल वेचिया करदा सी, मुल पानी दिया करदा सी, ओ यहूदी है। हजूर ने एक दिन ऐलान किया केड़ा बंदा है जेड़ा एक खूआ खरीद के मुसलमाना वास्ते वकफ कर देगा। मेरे नबी दा सहाबी उठया, बड़ा महंगा सौदा करके, बड़ा महंगा सौदा करके हजरत उस्मान ने उस यहूदी कोलों खूआ खरीदया, खरीद के मुसलमाना वास्ते वकफ कर दिता। आख्या इस खूहे तू सारे ही पानी पीन गए। मेरे महबूब पैगंबर ने फरमाया मैं तेनों जन्नत दी बशारत देना वा। हजरात ए अल्लाह दे बंदे मेरे नबी दे सज्जन गुजर गए ने, जिन्हां दियां गल्लां रब कुरान दे अंदर कर दे, जिन्हां दे बारे च रब आंदा है रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। ओ दुनिया ते जीण वाले ओ ना बंदियां नाल मैं राजी है। जेड़े बंदे गुजर गए ने ओ ना बंदियां नाल मैं राजी, ओ मेरे नाल राजी है। ओ ना लोगां नाल मैं राजी, ओ मेरे नाल राजी है। अल्लाह पाक फरमाते ने मैं उन्हां बंदियां नाल राजी है। पहले अल्लाह फरमाते ने रज़ी अल्लाहु अन्हुम, उन्हां बंदियां नाल मैं राजी हो गया जींदियां नाल ही है। अल्लाहु अकबर। अल्लाह मेरे महबूब पैगंबर ने एक दफा ऐलान किया, सुनते रहने ऐलान किया मेरे महबूब पैगंबर ने। आका फरमाते ने एक जंग ते जाना है ते समान थोड़े, समान थोड़े। मेरे महबूब पैगंबर दा सहाबी उठया, हजरात 100 उठ दे छड़या। हजरत उस्मान ने 100 उठ ते 50 घोड़े दे छड़ने। हजरात में करदियां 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 हजरत उस्मान ने उठ वधांदियां वधांदियां उठां दी तादाद भी वधी गई ते घोड़े भी वधदे गए। हजरात 50 घोड़े। मेरे नबी फरमाते ने अजे भी समान थोड़ा है। सहाबी मेरे नबी दा घर गया है, सोने ते चांदी दे पैसे होंदे सन, सोने ते चांदी दे पैसे होंदे सन। एक
ایک تھیلا ایک چوڑا بھریا ہویا ہے، میرے نبی دی چوڑی دے اندر لیا کے رکھ دیتا ہے۔ میرے نبی نے چوڑا کھولیا ہے، سونے دے سکے وچ موجود نے، آقا علیہ السلام اس چوڑے دے وچوں ہاتھ بھر دے نے تے میرے نبی دوئے ہاتھ تے رکھ دے نے تے نال فرما دے نے عثمان ہون کوئی بھی عمل نہ کرے، جنت رب تینوں دے چھڑے گا، غلطیاں تیریاں رب نے معاف کر چھڑیاں نے۔ اللہ پاک فرما دے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں نال راضی او میرے نال راضی ہے۔ حضرات وقت گزرتا گیا، ویلا لنگتا گیا ہے، حضرت عثمان دا آخری وقت ہے، 40 دن تک حضرت عثمان دا دروازہ بند کر دیتا گیا ہے، نہ پانی گھر دے اندر گیا ہے، نہ ہی کھانا گھر دے اندر گیا ہے۔ 40 دن گزرے نے، 40 دنوں تک کھانا بھی گھر دے اندر نہیں گیا ہے، پانی بھی گھر دے اندر نہیں گیا، پانی بھی بند کیتا ہے، کھانا بھی بند کیتا ہے۔ 40 دنوں دے بعد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا ہے۔ اینا مالدار آدمی ہے جو حضور نے فرمایا سی جنت ملے گی تھوڑیاں جیاں تنگیاں نال ہے۔ او میرے بھائیو عرض کرنے دا مقصد ہے اللہ پاک نے ساریاں گلاں اپنے سامنے رکھیاں نے۔ اولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم، اللہ پاک فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، رب العالمین فرماتے ہیں او اپنا وقت گزار گئے نے لیکن جیندے مینوں راضی کر گئے نے، او زندہ سان اللہ پاک فرماتے ہیں او زندہ بندے مینوں راضی کر گئے نے، او جیندے بندے مینوں راضی کر گئے نے۔ اسی انہاں دی گل بیان کرنے آج تسی جیندے ہو، جے رب نو راضی کرو گے تے اللہ تعالیٰ تھانوں راضی کر دے گا۔ اللہ پاک فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماتے ہیں جے تسی راضی ہے رب العالمین فرماتے ہیں جے رب راضی تے جگ راضی ہے، بندیاں نو راضی کرن پاؤ گے میرے بھائیو، بندے راضی نہیں ہون گے رب راضی ہو جائے گا۔ تے میرے بھائیو جے آنکھ کے نماز پڑھائی تے کی پڑھائی، جے کسے نو آنکھ کے پڑھائی ہے کی پڑھائی ہے، جدوں رب دے آنکھے نہیں لگنا تے بندیاں دے آنکھے کی لگ کے کرنا ہے، جدوں رب دے آنکھے عمل نہیں کرنا تے بندیاں دے آنکھے لگ کے کی کرنا ہے، بندیاں کڑا کچھ دے لینا ہے، بندیاں کڑا کچھ دے لینا ہے، جدوں اس مالک دے آنکھے ہی نہیں لگنا ہے، جدوں اس رب دے آنکھے ہی نہیں لگنا ہے۔ اللہ پاک فرماتے ہیں والذین نتبعوہم بإحسان، انہاں نیکیاں کیتیاں نے بندیاں وال نہیں ویکھیا کہ لوکی راضی نے کہ نہیں راضی ہے، بندے راضی نے کہ نہیں راضی ہے، برادری راضی ہے کہ نہیں راضی ہے، دنیا راضی ہے کہ نہیں راضی ہے، وہ بندے تے کسے نال بھی راضی نہیں ہے۔ جس باپ نے مشقتاں نال پالیا ہے بندے انہوں گلاں کر لیندے نے، ساڈے واسطے تو کی کیتا ہے، انہیں سارا دن تیرے واسطے دھوپ دے اندر کڈیا ہے، دکھ برداشت کیتے نے، تو ایک دن دا مول نہیں دے سکدا، تو آنا اس میرے واسطے کی کیتا ہے، ساڈے واسطے تو کی بنایا ہے۔ اللہ پاک فرماتے نے مینوں راضی کرے گا، دنیا میرے تے راضی نہیں،
او دنیا میرے تے راضی نہیں، تو کیویں دنیا نو راضی کریں گا؟ اللہ پاک فرماتے نے رضی اللہ عنہم، تو سوچیا کر میرا رب ہو سکتا ہے ایس نیکی تو راضی ہو جاوے، ہو سکتا ہے میری ایس نماز تو راضی ہو جاوے، ہو سکتا ہے میرے ایس عمل تو راضی ہو جاوے، ہو سکتا ہے میری ایس عبادت تو راضی ہو جاوے۔ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اس واسطے میرے بھائیو او رب نال راضی، او رب نال راضی، تنگیاں دے اندر بھی رب نال راضی ہے، دکھاں دے اندر بھی رب نال راضی ہے، تنگیاں دے اندر بھی رب نال راضی ہے، کئی دن بھکھاں کٹ کے بھی رب نال راضی ہے، دکھ کٹ کے بھی رب نال راضی ہے، زخم کھا کے بھی رب نال راضی ہے، اولاداں ذبح کرا کے بھی رب نال راضی ہے، سارا مال و دولت زمینہ ختم کرا کے بھی رب نال راضی ہے، اسی وقت دے کے راضی نہیں آئے، او جانا دے کے رب نو راضی کر گئے، او مال دے کے رب نو راضی کر گئے، او اولاداں اللہ دے رستے دے اندر دے کے رب نو راضی کر گئے۔ حضرات رضی اللہ عنہم ورضوا عنہ، او رب انہاں نال راضی ہے۔ اس واسطے میرے بھائیو رب گل سناوندا ہے، انہاں مینوں انج راضی کیتا ہے۔ اس واسطے میرے بھائیو اس زندگی نو غنیمت جانو ہے۔ میرے نبی فرماندے نے دو چیزاں دی بندے قدر نہیں کردے، دو چیزاں دی ہے بندے قدر نہیں کردے، جدوں ٹر جاندیاں نے مڑ کے نہیں آوندیاں، دو چیزاں دی ہے بندے قدر نہیں کردے، او وڈیاں نعمتاں رب دیاں نے، وڈیاں نعمتاں رب دیاں دو، جدوں ٹر جاندیاں نے مڑ کے او نہیں آوندیاں۔ پہلی نعمت رب دی ہے، اگر رب نے تندرستی دتی ہوئی ہے، اے رب دی وڈی نعمت ہے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا ہے بندے تندرستی دی قدر نہیں کردے، دنیا دے سارے کام کردے نے، رب دا کوئی نہیں کردے۔ تندرستی وڈی نعمت ہے، جدوں ٹر جائے گی پھر لبدے پھرو گے دوائیاں نال ہے، ڈاکٹراں کول جاؤ گے کمزوریاں بڑیاں نے، پر او رب نے تندرستیاں واپس لے لیاں نے، او کی کرے ہیں۔ تندرستی وڈی نعمت رب دی ہے۔ دوسری نعمت فارغ وقت ہے، فارغ وقت ہے، جڑا سی پٹھے پا کے پھر ویلے بہ جانے ہیں، اینو فارغ وقت آکھیا جاندا ہے۔ تسی آکھو گے یار کام تے کیتا نا، فارغ وقت کیویں ہو گیا ہے؟ جنوں رب فارغ ٹائم دے وے، میرے محبوب پیغمبر نے فرمایا اے رب دی وڈی نعمت ہے۔ جا شہر دے اندر چلا جا، مزدور نو ویکھی سویر تو لے کے شام تک انہوں سا نہیں آئے گا، او دے کل فارغ وقت کوئی نہیں ہے۔ فیکٹریاں تے ملنا دے اندر ٹر جائے، سارا دن کام بندے کرنگے، فارغ وقت کوئی نہیں ہے، فارغ ٹائم کوئی نہیں ہے۔ اس واسطے میرے بھائیو جنوں رب فارغ ٹائم دے وے او قدر نہ کرے، حضور نے فرمایا جدوں او ٹر جائے گا پھر بندہ بڑیاں قدراں کرے گا، پھر بندہ بڑیاں قدراں کرے گا۔ اس واسطے میرے بھائیو رب نے ٹائم دیتا ہے، اللہ تعالیٰ نے آزادی بھی دیتی ہوئی ہے، اللہ تعالیٰ نے ٹائم بھی دیتا ہویا ہے، رب نے موقع بھی دیتا ہویا ہے۔ اگر دی قدر کرو گے رضی اللہ عنہم ورضوا عنہ، اپنے رب نو راضی کر لو گے، رب تواڈے نال راضی ہو جائے گا۔